یار، میری گل سن۔ کی اے؟ 4 گھنٹے ہو گئے نیں آہ بازار چ توں مینوں نال نال لئی پھرنی۔ نہ تینوں کجھ شے پسند آؤندی اے، نہ توں لینی اے، صرف ویہلی۔ تیرا ہن کی ہویا؟ اوہ سون لے کے دے۔ کنوں؟ مینوں۔ کھنگھ تینوں اگے لگی اے، راتی فیر 1200 روپے دی دوائی لئی او، ہن فیر تلیاں چیزاں۔ ایدھر ٹر آرام نال، میرے کول مار نہ کھائیں بازار دے وچ۔ سویر دی لئی پھرنی اے۔ ٹھہرو تے سہی، گلا لے لئیں۔ ہیں؟ گلا۔ کاہدے لئی؟ میں پیسے جوڑنے ہوندے نیں نا۔ گلا رہن دے، میں تیرا گلا دبا دینا وا۔ جیہڑے تیرے کم آ، کیوں کہ ایہہ چیزاں لین، جو گھروں لین آئی اوہ لے۔ ویکھ لو، فیر تسی مڑ کے کہندے او کہ مینوں چھبیاں نہ دے تے۔ چھبی نہ لویں۔ ایس نا ریڑھی والے دے سامنے میں تیرے مکا کڈھ مارنا۔ چپ کر کے ٹری جاؤ فیر، چپ کر کے۔ چپ کر کے ٹری جاؤ۔ جیہڑی شے لین آئی اوہ لے، گلا نہ لے لئیے۔ اوہ کوئی شے پسند وی تے ہے۔ مینسی سوٹ آئے لیڈی۔ سوٹ ویکھ لئیے۔ او لین گھروں کی آئی ایں لین؟ اچھا، تے کوئی مسئلہ اے کوئی؟ سوٹ لین آئی اے بھابی ساڈی۔ کوئی سوٹ اچھا جیہا وکھاؤ۔ آؤ اندر سارے۔ او ایہنے اندر آ کے رولا ای پانا بھاجی، ایہنوں ایتھے ای آؤ تے جان چھڈاؤ۔ کیوں، کی مسئلہ؟ بڑا ایدھروں کڈھائی جیہڑی اُتروں۔ ویلوٹ شرٹ والی۔ تہانوں نہیں پتا کہ وی مطلب کہ بڈھیاں دے نال جا کے شاپنگ کرن آئی آں؟ بھابی دا یار۔ او بس بھاجی، مینوں ای تے نہیں پتا، تدے تے میں پھسیا، مینوں پتا ہوندا تے میں کدوں پھسنا سی ایہدے نال؟ سیاپا پے گیا ویاہ کر کے۔ ایہہ دیکھیں کہ میرے سر والے نوں۔ اچھا اے نا؟ لے دیو، کی اے؟ آہ کی اے؟ شال اے، ہور کی؟ ایہہ چادر آ؟ ہاں۔ ایہہ کاہدے واسطے لینی توں؟ امی دی قبر تے پاؤنی؟ چھڈ دے توں ایہناں چیزاں نوں۔ سوٹ دے نال چادر اے، کی مسئلہ تہانوں؟ بئی لینی اے شے نہیں، توں تے ایویں ایویں ویکھی جاندی۔ ایویں ویکھی جا رہی آں، پاگل آں، میرا دماغ پھریا۔ پیسے کنے دینے؟ پیسے کنے دینے آ؟ تسی۔ مینوں نہیں پسند۔ او بھاجی، جائز کیا سی، جان چھڈان دیو مینوں تسی۔ تسی کہی جاندے او جائز کیا۔ توں میرے نال جائز کر نہیں رہیا، توں میرے نال چنگا کر نہیں رہیا میرے نال۔ جائز نہیں کر رہیا تیرے نال۔ اچھا، تولیے تے لے لو۔ کاہدے لئی؟ منہ نہیں پونجھنا، ایڈا وڈا منہ پونجھن لئی کتھوں کی کراں میں؟ تے جیہڑے گھر اینے تولیے پئے نیں، اوہناں دا کی کرنا ای؟ اوہ میں پرولیاں بنا لئیے نیں، ایہہ چوں لے لو۔ ایہہ وی پرولیاں والے نیں، ایہہ بی بی، ایہہ پرولیاں والے نیں، ایویں، اور تیرا منہ صاف کرنا نیں، نہاؤنا دے۔ آہو، تے منہ وی انج ای ایہہ اے نا جیہڑا صاف کرنا، پرولیاں نال صاف کرن والا منہ ای اے۔ اودوں مطلب کہ ٹشو پیپر نال صاف کرن والا منہ اے۔ اج تے میرا منہ بھیڑا لگدا، اج لگا منہ بھیڑا۔ اس توں پہلے تے 3-3 گھنٹے رات نوں گلاں سون نہیں سی دیندی مینوں۔ اودوں تینوں ایہہ بڑا چن نظر آؤندا۔ اودوں ایڈا منہ ہے ای نہیں۔ بکواس نہ کر بازار دے وچ ایویں پائی نہ، لوک ویکھدے نیں۔ ایہہ لے۔ کی ایہہ ہن ہے تیری عمر ایہناں چیزاں دی؟ کنہاں دی؟ ایہناں چیزاں دی تیری عمر ہے؟ بیڈ دے اُپر پئے سوہنے لگدے نیں نا۔ او بھاجی، بچے وڈے ہو گئے۔ او بھاجی، بچے وڈے ہو گئے آ۔ نویں کتھوں آ نویں؟ کدوں بھاجی نویں؟ نویں کتھوں؟ پرانے۔ او میرے والیاں ذمہ داریاں اوہنے آپ چکیاں ہوئیاں نیں۔ ایکسپائر ہو گئی ایہہ ہن۔ جی بھائی، آؤ۔ کیہڑی پسند آ گئی تینوں؟ آپ کے بچے نے کہے، وکھاؤ جی، وکھاؤ ایہنوں، وکھاؤ۔ ایہدی بھین دا ویاہ اے، لے کے آئی مینوں دوپٹے پیکو کران جانا میں، 5 گھنٹے ہو گئے مینوں آئے نوں۔ او بیوی دی خدمت ای کرنی اے جی، ماں دی تے بھاویں ہووے نہ ہووے ساڈے کول۔ ایہہ کرا لیندیاں نیں، اوہ وچاری بولدی نہیں اگے۔ لا کے ویکھو۔ کی گل ببلی، کھسنا میں، مینوں لائی جانی اے، توں پانے توں لا، مینوں لائی جانی۔ چیک کیتا اے، چیک کیتا اے کہ وی سوہنا لگے گا کہ نہیں مینوں۔ توں صرف چیک کر رہی ایں، مینوں غصہ چڑھ رہیا کہ نہیں چڑھ رہیا۔ اوہ ویکھو، ایہہ کلر ویکھو، ایہہ ویکھ، ایہہ جے سوٹ، ایہہ کدوں دا تہانوں میں کہہ رہی مینوں ایہہ والا لے کے دیو۔ ایہہ تے لے دیو، چلو اچھا انج تے کرو۔ اچھا نہیں، دیکھو۔ بلیک جی ہے۔ او پیر نہیں او پیندا بھائی تیرا ڈگیا۔ پتا نہیں میرے نالوں وی ماڑا حال آ تیرا گھر چ بھائی۔ گھرو گھری ایہی حال اے، کسے نال بحث پان دا فائدہ کوئی نہیں، ذہن چ رکھ۔ لیکن تہانوں گھٹ ای ویسے۔ ہاں جی۔ مینوں کیہڑا تسی پیر دھو کے پیندیاں ویکھ لیا بھاجی، ایویں نہ گلاں کریا کرو۔ بھرجائی ایتھے ہووے لگ پتا، ایہہ پان والا، ایہدے چوں پنڈوں نظر آؤندا، تیرا دماغ ٹھیک اے؟ ایہہ کدوں کہہ رہی آں تہانوں؟ ایہہ کہہ رہی آں، ایہہ والا کہہ رہی آں، کی مسئلہ اے تہانوں؟ ایہہ کہہ رہی آں، ایہہ کہہ رہی آں۔ آہ کنے دا بھاجی؟ آہ کنے دا جی؟ اک میرے لئی وی لے لو تے اک چھوٹی لئی وی لے لو۔ ہن ودھدی نہ جا، میں اک وی نہیں لینا۔ آہ میں تینوں دس دیاں۔ میری گل سنو، پاس ہوئی اے نا ایتکی؟ تسی کہیا سی نا میں سوٹ لے کے دیاں۔ پاس ہوئی اے، میرے داج چ نہیں نال آئی۔ ہائے، تے اج کل نواں فیشن آیا وے نا، تے اوہ کہے گی ہن میں پاواں گی تے میری بھین نہ پائے گی، اگلی کہے گی آپی تسی اپنے لئی لے لیا سوٹ، میرے لئی۔ نہ کریا کرو نا۔ اچھا، اپنی بھین واسطے تینوں بڑا جو، جدوں میں کہیا میں اپنی بھین نوں عید دے اتے اک سوٹ دے دیاں، اودوں تینوں موت پے گئی۔ اپنی بھین پاس ہوئی اے تے لے لے۔ میں نہیں لینا، میں وی، بھا جی مینوں معافی دیو، میں نہیں لینا۔ کی مسئلہ ہن؟ کچھ توں خریدن دینا مینوں کہ نہیں خریدن؟ ریڈی میڈ لینا تے اک لا۔ ریڈی میڈ لینا؟ ہیں؟ نہیں، ایتھے میں نہیں کوئی۔ پیکو کرا، پیکو، جیہڑے پیکو سیاپا پائے۔ دہی بھلے۔ ہیں؟ دہی بھلے کھائیے۔ کھنگ تینوں لگی ہوئی اے، میرے کول نا ایویں دماغ نہ میرا کھا، میں تینوں کہن ڈیا۔ مینوں بھکھ لگی اے۔ تینوں بھکھ لگی ہوئی اے۔ تہانوں پتہ مشہور دہی بھلے نیں، کھانے نیں میں۔ اپنے سجن نصیر کے خشک پکوڑیاں دستیاب اے۔ ہاں۔ اپنے سجن نصیر۔ ایہہ کی گل ہوئی؟ کی گل ہوئی؟ کھاندی رہی اے۔ اس گل دا تہانوں نہیں، تہانوں اس گل دا کوئی بل آ رہیا مطلب؟ مینوں نہیں آ، توں کہیا نا سجن، میں نہیں سجن دے کھانے۔ توں سجن کیوں کہن ڈئی؟ اوہ دل پسند سجن نہیں اے، چار تے پڑھ لیندا تے۔ بازار دے، میں تیرے گٹ توڑ دینے آ۔ میرے کولوں نا لوک ویکھدے پئے۔ نہ لئیں میرے کولوں بازار دے وچ۔ اذان ہون ڈئی، اوہدی شرم کر لے تھوڑی۔ ایویں میرے پیش پئی۔ ایہہ کتھے سیاپا کرنی پیکوآں دا کتھے؟ اگے وی دکان۔ پتہ نہیں کتھوں توں مینوں ویکھن ڈئی سیں، کیہڑا بھیڑا ویلا سی۔ میرے ابے نے تیرے نال ویاہ کر دتا، بیڑا غرق۔ کی ویکھی، گواچی ہوئی ایں توں؟ ہن بس چیزاں وی نہ ویکھاں؟ 10 سال ہو گئے نیں، تہاڈی شکل ویکھی جا رہی اے، اینا کافی نہیں؟ اینا ای ویکھنا ای، ہور کیہنوں ویکھنا ای؟ چیزاں تے ویکھن دو۔ قبراں چ جائیں گی، اودوں ای مکنی اے شکل ویکھنی۔ پتہ نہیں کی تیرا جان نہیں توں چھڈ۔ اک چیز لین بازار آئی ایں، وقت پایا ہویا مینوں۔ 5 منٹ دا کم اے، 5 منٹ دا کم اے، چلو نال۔ اک منٹ کھلو۔ ہن ایتھے کی لینا ای؟ چیزاں ای لینیاں نیں، ہور کی لینا میں؟ پیکو دا کہہ کے مینوں توں آئی ایں گھروں۔ تے پیکو والی دکان اگے وے نا۔ تے راہ چ کیوں چیزاں نہیں؟ باقی جیہڑیاں میں چیزاں لینیاں اوہ نہ لواں، کہ مطلب صرف پیکو کرا کے تے واپس چلی جاواں میں؟ ہن کی لبھی جانی ایتھوں؟ ایہہ تینوں پیارے لگ رہے نیں نا بھلا؟ اچھے لگن گے نا مینوں؟ اچھے۔ ہائے سوہنے، چیک کراؤ مینوں، چیک کراؤ۔ اوتھے پئے ہونے نیں یار۔ نہیں ہیگے اوتھے۔ کی تہانوں، ایہہ تہانوں میری ہر گل توں ای مسئلہ ہوندا اے۔ مینوں پتہ بڈھیاں کنا کنا ٹائم لاندیاں نیں شاپنگ کرن تے۔ اور تہانوں سیاپا ای پے جاندا میرے نال آ کے تے۔ تے گھروں توں مینوں اک ای شے دا کہہ کے آئی ایں کہ 10 منٹ لگنے نیں، چوتھا گھنٹہ شروع ہو گیا۔ اچھا تے چل، کیسے لگ؟ مینوں نہیں، اچھے نہیں لگ رہے۔ نہیں لگ رہے؟ اوہ دیکھو، اوہ والے۔ کیہڑے؟ ایہہ بلیک والے، بلیک۔ او ایہنوں چھڈ، جیہڑا کم کرن والا اوہ کر لے۔ میں کہنی آں، فیر بار بار کتھے چکر لگے گا؟ آئی آں، ہن لے جاواں جیہڑی جیہڑی چیز گھٹ اے۔ فیر کتے آن جان لئی میرے کول کچھ وی نہیں نکلدا۔ آ کوئی چھکو ہے نا، آ منہ تے چڑھاواں، پولے تے ہتھ کوئی چھکو پیا۔ میں نا، او چل۔ میرے کولوں نا۔ ایں نہ کریا کر، بازار چ بزرگ ویکھدے نیں، کی کہن گے؟ تینوں شرم ای آئی؟ سیاپا ای پے جاندا تہانوں، سیاپا ای پے جاندا۔ آہ، مینوں پیندا سیاپا، تینوں نہیں پیندا۔ ایتھوں لے دیو فیر۔ او میں نہیں لینا۔ سوٹ وی نہیں لے کے دے رہے تسی، کی مسئلہ تہانوں؟ ہن تینوں میں کی لے کے دیاں؟ آ لے، ہن ایتھے ویکھن لگ پئی اے۔ امی لئی سوٹ ویکھ لواں نا۔ ایہہ امی لئی نیں، ایہہ امی دے نیں۔ ایہہ کٹ پیس آ، کٹ پیس آ۔ اوہ ایہہ لوک کہہ رہے لے کے جانا، اوہناں نوں پتہ کہ کھجل ای کردا ہر واری آندے۔ ذلیل ای کرایا ای ہر جگہ تے مینوں۔ تے تیرے نال وی میں لانا۔ کی کرنا ای؟ ہاں۔ نا دوپٹے دیکھو بس۔ کیہڑے؟ ٹشو والے۔ اوئے مہندی دے تے توں ویاہ تے پاؤنے آ تے مہندیاں والے دوپٹے نیں۔ لین توں کجھ آئی ایں، لئی کجھ۔ بڈھیاں نے لینے ہوندے نیں مہندیاں والے کپڑے، ہور کیہنے لینے ہوندے نیں؟ بڈھیاں ای لینے ہوندے نیں، کیہنے کرنے ہوندے؟ بڈھیاں نے لینے ہوندے نیں۔ توں لینے نیں، جیہڑی شے کم آیا واں، اوہ کر، اوہ کر، نہیں تے نہ کر، بس میری جان چھڈ دے۔ ایہہ لے دیو، گرمیاں چ نا چدراں بناون لئی۔ ایہہ ویاہ والے آ، تینوں عقل ہیگی؟ تیری بھین دا ویاہ جیہدے واسطے لے کے چلی؟ جیہڑے گھروں کم آئی ایں، اوہ کر لے۔ ایہہ کوئی ضروری تے نہیں، ویاہ والے نیں تے ویاہ تے پانے، اسی بھاویں چدراں بنائیے، بھاویں پردے بنائیے، ساڈی اپنی مرضی۔ توں بازار کلی آیا کر، مینوں نال نہ لیا۔ کیوں، کی گل؟ کھجل کر دینی ایں توں۔ کھجل کر۔ چھٹی دا اک دن ہوندا آرام کرن دا، اوہ وی توں نال لئی پھر۔ ایہہ ویکھو، سوٹ تے ویکھو، ایہدا دوپٹہ تے دیکھو تسی، تہانوں کوئی شے پسند آندی نہیں اے کہ نہیں؟ میں پاؤنا جیہڑا میں ویکھاں، توں پاؤنا تینوں پسند اے تے ویکھ لے۔ لے دیو فیر، ایہہ والا لے دیو۔ تے پیسے کڈھ نا جیہڑے راتیں میرے کول لے لیا اوہناں چوں، مینوں تاں نہ لیائیں۔ اوہ تے مار نہ کھائیں، ہن مینوں دس دے تے سہی کہ میں اپنے پلیوں لینیاں نیں۔ تے توں اپنے پلے۔ اچھا چلو میرے کول لے لینا جا، ایہہ تے لے کے دیو۔ میں نہیں لے کے دینا۔ گل تے سنو۔ میرے کول اینا ٹائم نہیں ہیگا۔ کیوں، ٹائم دتا اے کسے نوں؟ تینوں اج چھٹی نہیں؟ ہولی بول، سارے ویکھدے پئے نیں۔ چھٹی نہیں تینوں اج دفتر توں؟ چھٹی اے۔ تے فیر؟ تے تینوں کوئی اعتراض اے تینوں اس گل دا؟ 6 دن میں پورے انتظار کرنی آں کہ ستواں دن ہووے، چھٹی ہووے تہانوں، تے میں وج وج کے بور ہو گئی آں گھر، میں کتے باہر نکلاں۔ ہن باہر نکلاں تے تینوں تکلیف شروع ہو جاندی اے فیر۔ میری گل سن لے۔ ہن کی آ، آ گئی؟ کافی، کافی، کافی۔ چل، آ گئی۔ اک، آہو۔ آہو۔ لے، آ پھڑ۔ ایہی آ نا دکان؟ فیر نہ مینوں کہیں کہ میں ایہی، ایہی اے۔ دکان کسے ہور تے جانا وا۔ ایہی۔ ایہہ بھا جی۔ ایہہ گن لو جی۔ ایہہ گن لو دوپٹے، ایہہ پیکو کرنے جے۔ اچھا، اج کل ایہہ جھالراں چلن ڈئیاں جے۔ ہیں؟ ایہہ لوا لو، ایہہ۔ میرے نوں ایہہ لوا لے تے میرے نوں بھاویں چھریاں لوا لے تے۔ میں پاؤنا وا جیہڑا، مینوں پچھی جانی اے۔ ایہو جیہا ویسے ہونا چاہیدا کہ جتھے کتے انج کر کے میں دوپٹہ انج کر کے ماراں کہ دھون وڈھی جاوے۔ دھون وڈھی جاوے۔ مینوں کوئی چھکو لبھے، میں تیرے منہ تے چڑھا دیاں، تیری ٹیں ٹیں بند ہو جاوے بس۔ بند ہو جاوے۔ زنانیاں ویکھدی بئی شرم کریا، کی کہن گے، اپنے بندے دی عزت ہی نہیں کردی۔ اچھا، زنانیاں نوں سارا کجھ پتہ بندے کی کی۔ ایہہ نہ کریا کر، چھپیاں نہ دیا کر۔ چھپیاں نہ۔ کی کڈھ مارنی تیرے کوں۔ میں ایتھے کی اوہدے کول پیسے پچھنے نیں؟ پچھ، توں پچھنے نیں، میں دینے نیں۔ بھا جی، کنے پیسے ہو گئے ایہناں دے؟ فیر کہیں گی گھر جا کے دو گھٹ سن، تن گھٹ سن، گنتی کرا کے دے۔ میں اوہی کہیا ٹوٹل کر کے مینوں دسو، دیو۔ فینسی والی پیکو کرنی، فینسی والی پائن۔ تے ایہہ وی لانا جے، ایہہ۔ ہاں، ایہہ وی لا دے ایہنوں، ہاں۔ ہاں، تے ایہدے نا، ایہہ جیہڑا، ایہہ چیز نا، ایہدے آلے دوالے نکیاں نکیاں چھریاں لگیاں ہون، چھریاں۔ چھریاں لگیاں ہون۔ ہاں جی، ایہہ والی۔ آہو، نال مینوں نا دو تالے وی دے دئیں، جیہڑے ایہدے منہ نوں میں لا دیاں، بولے نہ۔ دو تالے جندریاں لائی ہیں۔ صرف نو دوپٹے نیں۔ بہتے نیں کوئی؟ پیسے وی پچھ لے۔ پیسے کنے ہو گئے بھا جی؟ 3200 دیو۔ نو، لیں گی جس ویلے، اس ویلے دینے، اس توں پہلے میں، او لیٹ کر دے گا پاگل، تینوں نہیں پتا۔ اچھا، توں، اسیں اگوں چکر لا کے آئے بھا جی۔ توں پہلے پچھ لے کدوں لینے آ؟ کدوں؟ میں ہنے اگوں چکر لا کے آئی، ہنے ای۔ پچھ لے ہن دینے کہ کل لینے آ؟ اوئے بھا جی، اج ای لینے نیں شام تک۔ چلو کل نوں لے لاں، چلو کوئی نہیں، کل نوں۔ کل نوں میں نہیں آنا، آپے آنا ای۔ میں لے جاں گی آ کے، ایڈی وی کیہڑی گل اے، اللہ معاف کرے۔ ہیں؟ چلو۔ چلو۔ ہائے۔ ہن کی آ؟ ساڈی دکان نا، پرفیوم لے لئیے، پرفیوم۔ پرفیوم کی کرنا؟ پرفیوم تے اوہ لاندیاں نیں جیہڑیاں دے ناز نخرے ہون۔ توں تے ہر ویلے سیاپا پایا ہوندا، تینوں پرفیوماں نال کی کم آ؟ نہیں، مینوں تاں کوئی کم نہیں، میری تے زندگی پلے دار نال ویاہی گئی اے تے خراب ہوئی اے۔ ہاں، تے نہ کرے، میرا پرفیوماں نال کی کم؟ راجکماری، توں وی آٹے دی بوری اے، پلے دار نال ای ویاہ جانا سی۔ میرا بیڑا غرق ہو جا، مینوں ایویں کھپاویں نہ ایتھے، میں تینوں دس دیا۔ ٹری جا، ٹری جا، ٹری جا۔ ٹر رہی آں، ہن کی چیزاں وی نہ ویکھاں؟ ہن ایہدے گل تے وی تہانوں اعتراض اے؟ ہیں؟ آہو، مینوں اعتراض آ۔ ہن چلیے واپس او۔ کتھے؟ گھر۔ ہن مینوں بھکھ وی لگ۔ سوٹاں توں تھلے نہیں کھلوندی، ہالی توں نو دوپٹے دتے آ، ہالی پچھلے ہفتے تینوں نو سوٹ میں لے کے دتے آ، فیر دکاناں تے وڑی جانی۔ ہائے ہائے، 10 پورے کر دیو نا سوٹ۔ لے تے میں اگوں ہفتہ تہانوں کچھ نہیں کہاں گی۔ کی مطلب؟ ہفتہ نہیں، ہن پورا سال سیزن بنھے آ۔ ہن میں دہی بھلے کھانے نیں۔ ہیں؟ کھانے نیں۔ او دہی بھلے آ، پاگل ہو گئی اے۔ او تے دہی بھلے نیں، انھا نظر نہیں آندی، اکھاں چ ککرے نیں۔ کوڑیے، دہی بھلے نہیں ہیگے۔ میں کھانے نیں جو وی۔ سموسا لے لے۔ کہ میں سموسا نہیں کھانا، میرا گلا خراب اے۔ دہی بھلے کھانے جدوں لوکاں دے سامنے۔ لوکاں دے سامنے کی مطلب؟ سارے نہ پائی آ۔ ہن دہی بھلے نہیں ہیگے، کتھے گئی؟ دہی بھلے آ بھا جی، سموسے آ، کھانے؟ سموسے نہیں میں کھانے۔ دہی بھلے فیر نہیں کھانے؟ دہی بھلے۔ میں اوتھے تینوں پچھلی دکان تے کہیا سی نا، مینوں کھوا دے۔ گلا اگے تیرا خراب اے، ڈاکٹر دی دوائی نہیں مکدی تے تینوں کھان دا پیا۔ تے دہی باہر آ جاوے تے۔ مطلب کہ سائیڈ افیکٹ نظر آ رہے آ تے۔ کھانسی لگ جاندی آ۔ آویں آوے۔ ایہہ لینا ای۔ آہ منڈے لئی سوٹ تے ویکھ لو۔ کتھے لئی؟ منڈے لئی۔ اوہدے واسطے میں لے کے آیا پرسوں۔ ہاں، اچھا نہیں لگ رہیا کلر؟ او نہیں، نہیں، ایہہ نہیں اچھا لگ، مینوں نہیں لگ۔ اک تے کچھ پسند آ، اگے توں بعد تسی میرے نال نہیں آنا۔ میں تے شکر کراں گا توں میرے نال نہیں آئی۔ تینوں کچھ شے نہ پسند آندی اے، نہ تسی کوئی چیز لین دیندے او مینوں۔ بس میں ارے کی سیاپا تہاڈی جان نوں بنیا ہویا۔ میری جان نوں بنیا سیاپا، ابھی اپنیاں چیزاں وی پھڑ لا۔ چلو جتی ٹٹی اے میری، لے کے دیو، آؤ۔ ہن کتھے وڑ چلی ایں؟ السلام علیکم۔ وعلیکم بھائی، کی حال چال اے؟ جتی لے کے دیو۔ لین توں خوش آئی ایں گھروں؟ وکھاؤ جی ایہنوں جتی، بیڑا غرق ہو جا۔ مینوں اوہ وکھاؤ جی، میں پولی جیہی وکھائی کوئی۔ آہ جیہڑی وجے نا۔ جیہڑی دوروں ماریے نا تے آہو۔ سر پاڑ جائے۔ کندھ ٹٹ جائے۔ کندھ ٹٹ جائے، اوہ وکھائی۔ او بھا جی، اوہ انج دی وکھاؤ جیہدی تسی گھر وی لے جاندے او تے۔ کیہدی؟ احساس کرو نا، ساڈا وی احساس کرو نا۔ ایویں میرے کول مار نہ کھائیں، میں تینوں کہہ چیک کر رہی آں، میں کیہڑا اللہ معاف کرے کوئی دیکھن لگی آں کہ وجدی صحیح۔ ہن تہانوں پتہ، او بھا جی، کوئی پلین وکھا دیو ہاں، جیہدی آواز ای آوے، جیہدا سٹ نہ لگے۔ اچھا جی، اگوں تسی وی ایہدے نال دے او کہ فائدہ کی، یعنی کہ سانوں وجن۔ آواز ای چاہیدی اے، سٹ۔ ایہہ وی وجدی بھا جی، بالکل پھپھا لئی۔ فوم دی تسی چاہ رہے او نا، تے اوہ نہیں لبھنی، اوہ نہیں ہیگی، فوم دی نہیں ہیگی۔ دکاندار کی سوچے گا، کیسی چول عورت اے، اپنے بندے دی عزت نہیں۔ چپ کر کے بہو، چپ کر کے بہو، فیر میں چیزاں لین آئی آں۔ تے جتی بندہ فینسی پچھدا، توں کہنی وڈی ایڈی والی دیو، فلانی دیو۔ سارے واسطے فینسی ایڈی والی نہیں ہوندیاں نیں۔ توں رنگان ڈئی آ نا، مینوں پتہ توں کاہدا رنگان ڈئی۔ میں ایہنوں کوئی ہور دکھانا۔ ایس طرح دی کوئی چیز، ایس طرح دی۔ نہیں، نہیں، ایہہ نہیں۔ بڑا مینوں کہندے سلطانیہ کلیکشن تے جانا وا، سلطانیہ کلیکشن تے جانا وا۔ تے ویکھ، ماڑی کلیکشن اے، ویکھاں۔ بھا جی، مینوں فینسی نال نہیں، مینوں ایہدی سٹ نال آ، میں سٹ توں جتی پچھاننا۔ آئے ہائے، نرم جی بھا جی۔ ایہہ ٹھیک آ۔ ہے نا؟ ایہہ پسند آ مینوں۔ ایہہ ٹھیک اے؟ آہو۔ واقعی؟ آہو۔ تے چیک کرو۔ میرے کول مار نہ کھائیں، دکاندار کی سوچدا، تینوں حیا ای نہیں ہیگی۔ چیک ای کرنی میں کیہڑا۔ اوہناں دے سامنے چیک میرے تے کرنی۔ اوہ سول اوہدا نرم اے، چیک۔ پیٹ چ پا کے کر ہاں، تینوں تمیز کیوں نہیں آؤندی؟ آئے ہائے، سول چیک کرنا اوہدا، کی ہو گیا جی؟ آپ توں سول نہیں ہیگی تے سول چیک کرنا، آپ ای سول ہو جا۔ نہیں، ایہہ نہیں، ایہہ نہیں۔ آ پا، ایہہ جتی چنگی، وجن چ وی ہلکی آ۔ ایہدی سگوں صحیح سٹ وجنی ایہدی۔ تینوں تمیز نہیں، تمیز نہیں ہیگی تینوں۔ ماری جاندی اے مینوں، شرم کریا کر۔ نہیں۔ بری لگ رہی اے میرے پیراں چ۔ ہیں؟ کوئی اچھی کوئی۔ ایہنوں نا کوئی سٹیل والی دیو، جیہدے تے چھریاں لگیاں ہون، جیہڑے فیر ویکھیں اوہنوں پسند آ جانی، جیہڑی ایتھے مینوں وجے تے خون نکل آوے۔ ایہنوں اوہو جیہی چاہیدی بھا جی۔ آ دیکھو، آ کل لا لو۔ او بھا جی، لاؤ کل، اگوں پچھی جا۔ کل لگے رہن دیو، لگے رہن، دو تن ہور لا دیو کل بھا جی۔ بھا جی، دو تن ہور۔ نال دے ای ہو گئے، اگوں کہندے نیں کل لگا رہن دے آ۔ وے میں باہر کھلونا، تسی جتیاں وکھاؤ ایہنوں۔ جتیاں۔ بیٹھو ایتھے، چیک کیویں کرنی جتی میں؟ پا کے پیریں چیک کرنی او۔ پیریں چیک کر۔ نہیں، نہیں، میں انج نہیں چیک کرنی۔ ہاں۔ اوئے، تمیز کر، لوک ویکھدے پئے نیں، میرے کول چپیڑاں نہ کھا لئیں۔ میں تیرا دید تے لحاظ کری جانا۔ آپ تسی ایں کر کے چیک کرو تے تہانوں تکلیف نہ ہووے، میرے چیک کرن دے۔ توں انج، انج، انج نہیں کرن ڈئی۔ انج نہیں، انج کر رہی۔ انج کر۔ انج۔ انج کر۔ انج۔ انج کر۔ انج، انج کر۔ انج، انج کر۔ انج کر۔ انج، انج، انج۔ آ میرے۔ انج، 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 انج۔